اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کتاب۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، فرمایا جدو انہوں نے کیا جاندہ ہے کہ ایمان انج لے کے آؤ جو لوگ ایمان لے کے آئے لیں۔ قالوا انؤمن كما آمن السفهاء، وہ کہندے نے کہ اسی انہاں ورگا ایمان لے کے آئیے انہاں بے وقوفاں ورگا۔ الا انہم ہم السفهاء، اللہ فرماندا او نہیں تسی بے وقوف ہو، ولکن لا يعلمون مگر تانوں علم نہیں تانوں خبر نہیں۔ کائنات ہر چیز نو تولن واسطے کوئی نہ کوئی پیمانہ ہے۔ اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے ایمان دا پیمانہ بیان فرمایا کہ اگر تسا ایمان چیک کرنا ہے کہ میرا ایمان اصلی ہے یا نقلی ہے، تو اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ اسی کافرانوں کہنے آ کہ ایمان انج لے کے آؤ جو نبی دے صحابہ ایمان لے کے آئے لیں۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ، آمَنَ النَّاسِ تو مراد صحابہ کی بار میں اللہ فرماتا ایمان انج لے کے آؤ جو صحابہ ایمان لے کے آئے نے، تے کافر کہندے نے کہ اسی انج ایمان لے کے آئیے۔ انؤمن كما آمن السفهاء، انہاں بے وقوفاں ورگا انہاں نبی نال عشق ہی جدا کیتا کہ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ تو کسی نے پوچھیا کہ حضور کسی صحابی دی صداقت بڑی مشہور ہے، کسی دی عدالت بڑی مشہور ہے، کسی دی شجاعت کسی دا حسن مشہور ہے، کوئی ایک چیز ایسی ہے جڑی سارے مشترک ہے، سارے شامل ہے؟ آپ نے فرمایا محمد دی دیوانگی اس سارے وچ ایک جیسی سی۔ اللہ نے بھی قرآن مجید یہ بیان فرمایا لوگ کہندے نے، کافر کہندے نے اور منافق کہندے نے کہ اسی انہاں بے وقوفاں ورگا ایمان لے کے آئیے۔ اللہ فرمایا الا انہم ہم السفہاء، او بے وقوف نہیں جیڑا میرے یار دے عاشقاں تے میرے یار دے صحابہ نو بے وقوف آکھے او بے وقوف ہے۔ ولیکن لا یعلمون، اللہ نے فرمایا مگر انہوں خبر نہیں، انہوں علم نہیں۔ اس آیت مبارکہ آج اللہ نے دسیا کہ اگر تو ایمان چیک کرنا ہوئے کہ میرا ایمان اصلی ہے کہ نقلی ہے، کہ اپنے ایمان صحابہ دے ایمان نال تول کے ویکھ، جے تیرا ایمان برابر آوے تے پھر سمجھ تیرا ایمان اصلی ہے، تے جے تیرا عقیدہ تے تیرا ایمان صحابہ دے عقائد تے انہاں دے ایمان دے نال نہیں ملدا، پھر اپنے ایمان دی فکر کر، تیرا ایمان اصلی نہیں۔ آج پورے خطبہ جمعۃ المبارک دے اندر میں عرض کرنی ہے انہاں دا نبی پاک دی ذات ایمان کی سی، کیمیں دا ایمان سی کہ اللہ فرماتا کہ سانو ایمان پسند ہووے جڑا انہاں دے ایمان ورگائے۔ کما آمن الناس، گرامی قدر حضرات صحابہ، کائنات جڑی سب تو بڑی عبادت ہے نا وہ زیارت مصطفیٰ ہے۔ کوئی غوث کتب ابدال ولی اوتاد صحابہ دے بعد جتنے بھی مراتب نے وہ سارے کٹھے کر لے جاون، اس صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ دے برابر بھی نہیں ہو سکتے۔ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہما تو کسی نے پوچھیا کہ ذرا دسو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ افضل نہیں یا حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ افضل نہیں؟ آپ نے فرمایا کہ ایک ہی میں دا موازنہ کر رہے ہیں،
امیر معاویہ صحابی رسول نے گو کہ حضرت عمر بن عبدالعزیز دا مقام بڑھائے مگر صحابی تے نہیں نا تے آپ نے ایک جملہ بولیا حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نک دے وچ جڑی دھوڑ دا ذرہ انہاں دے گھوڑے دے نک دی دھوڑ نک وچ جڑا دھوڑ دا ذرہ پھس جاوے او بھی رب نو حضرت عمر بن عبدالعزیز نالو سونا لگدا ہے صحابی دے گھوڑے دے نک وچ جڑا دھوڑ دا ذرہ پھس جائے او بھی عمر بن عبدالعزیز نالو بہتر ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا عام امتی احد پہاڑ جتنا سونا خیرات کرے تے میرا ایک صحابی ایک مٹھی جوان دی خیرات کرے تے فرمایا میرے امتی دے پہاڑ سونے دے نالوں اللہ نو میرے صحابی دی مٹھی جوان دی سونی لگ دیئے کی وجہ کی ہے کیونکہ انہوں نے قرب محمد دستیاب ہے انہوں نے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی دید میسر ہے انہاں سرور کائنات نو سامنے بیٹھ کے ایمان دیاں نگاہاں نال ویکھیا یاد رکھیے گا صحابی دیاں بڑیاں تعریفاں نے جڑی اہم تعریف ہے کہ او جنہیں ایمان دیاں نگاہاں نال مصطفیٰ نو ویکھیا ہے انہوں صحابی کہندے نے جنہیں اپنی اکھیاں نہ رخ مصطفیٰ دی تلاوت کیتی ہے دوسری تعریف ہے کہ صحابی انہوں کہندے نے جدی زندگی بھی ایمان دی حالت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کر کے گزری اور موت بھی او دی کلمات یہ باتیں آئی ہوئے کیونکہ کچھ لوگ او بھی سمجھنا ظاہری کلمات پڑھیا مگر آخری میں نے مرتاد تے منافق ہو گئے وہ صحابی نہیں ہیں اور تیسری صحابی دی تعریف ہے کہ ایک حضرت صحابی او بھی سن حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ نے جنہیں اکھاں تو نبی نے سن انہاں ساری زندگی اپنی ظاہری نگاہاں نال مصطفیٰ نو نہیں ویکھیا تو صحابی دی تعریف جنہیں ایمان دی حالت اندر نبی پاک علیہ السلام دی محفل جب بیٹھ کے تے سرور عالم صلی اللہ علیہ وسلم دے دور مقدس دے اندر میرے کریم آقا علیہ السلام دی محفل جب بیٹھا دا شرف حاصل کیتا وہ بھی صحابی رسول ہے ان پڑھا قرآن میں اے جڑیاں دلیلہ دیتی ہیں نہ دے اچھا بولیا کرو سبحان اللہ نہ تسی ہاتھ چک دیو میں نے ہر وار مانگ کے سبحان اللہ لینی پہندی بھائی جڑا نہیں بول دو دا دھیان رکھیا جیتے بعد میں نے دسیا جے کیا سی صاحب بندہ ٹھیک نہیں بولیا پھر انہوں رل کے پوچھاں کہ تیری طبیعت ٹھیک ہے کہ نہیں ذکر ہوئے صحابہ دا نبی دے یاراں دا مجمع ہوئے سنیاں دا خطیب بھی سنیاں دا ہوئے ذکر نبی دے یاراں دا ہوتا ہوئے بندہ سبحان اللہ نہ بولے انہوں گھر جا کے تے اپنے ضمیر کو لو پوچھنا چاہیے ہے کیڑی غلطی ہو گئی نبی دے صحابہ دا ذکر تے سبحان اللہ کہندی توفیق کیوں نہ ملی سنی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا اور زور لگایا جو بھائی اللہ نے رضا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فبسطن به جمعا پروردگار نے فرمایا میں نے قسم گھوڑے دی جد دوڑ دائے اللہ نے فرمایا گھوڑے دا سم زمین تے لگ دائے پچھو دھوڑ دے ذرے اٹھ دینے اللہ نے فرمایا میں نے ذریاں دی قسم اللہ نے فرمایا گھوڑے دا سم پتھر دے نال لگ دائے پچھو چنگیاڑی اٹھ دی میں نے چنگیاڑی دی قسم اللہ نے فرمایا گھوڑا جدو سانس لے دائے او دے ساواں جو جڑی ہوا آندی تے جاندی ہے اللہ فرمایا میں نے ہوا دی قسم عرض کی دیا اللہ تو والا ذکر اللہ اکبر اللہ اکبر کے ڈبڈا ربیوں کے گھوڑے دے پیران دی دھوڑ دی قسم پہ چکنا ہے اللہ نے فرمایا کوئی عام گھوڑے نہیں او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرنے جاندے نے عرض کی دیا اللہ پھر بھی جانور دے گھوڑا ہی ہے اللہ نے فرمایا میں ایویں قسمہ نہیں چکدا اللہ نے فرمایا دھوڑ دا اللہ گھوڑے دے سوم نالے سوم دا اللہ گھوڑے دے پیران نالے پیران دا تعلق گوڑیاں نالے گوڑیاں دا تعلق پیٹ نالے پیٹ دا تعلق کمر نالے کمر دا تعلق کاٹھی نالے کاٹھی دے اتے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نالے قسمہ چکنیاں پہ جاندیاں
ہن جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. میں دوبارہ مڑ واپس آواں بھائی. اتے وے نبی دے صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ دی قسم کیوں نہ رب اٹھاوے. ایک دن جبریل آئے گھوڑی تے بیٹھ کے حضرت موسیٰ علیہ السلام نو ملن واسطے. سامری جادوگر چھپ کے دیکھ رہا. انہیں دیکھیا کہ حضرت جبریل امین علیہ السلام دی گھوڑی جتھے قدم رکھ دیئے نا وہ قدم اٹھان دیئے تے نیچے تو سبزہ اگ پہندہ ہے. جدو حضرت موسیٰ علیہ السلام تے جبریل دی ملاقات ہوگی تے سامری نے جتھے جبریل دی گھوڑی دے سوم لگے سننا تو مٹی اٹھا لی. انہیں ایک سونے دا بچڑا بنا کے نا گائے دا بچہ بنا کے قوم ساری نو کٹھیاں کر کے آکھیا ویکھیا جے اے میں سونے دا بچڑا بنائے اے ہونے زندہ بھی ہوئے گا تے بولے گا بھی تے گلاں بھی کرے گا. قوم ساری حیران اتنا بڑا جادوگر. سامری نے چھپا کے جبریل علیہ السلام دی گھوڑی دے پیر دی مٹی سونے دے بچڑے دے منہ چ ڈالی وہ زندہ ہو گیا. تائیوں جبریل امین روح الامین کیا جاندہ ہے. اے روح ہے نا روح جیڑی چیزیں چو روح ہوگے وہ زندہ ہوندی ہے. روح نکل جائے تے مردہ ہو جاتی ہے. تائیوں جبریل نے پھونک ماری تے حضرت مریم دے شکم میں عیسیٰ آگئے. عیسیٰ نو روح اللہ کیا جاندہ ہے. روح الامین نے پھونک ماری تے روح اللہ مریم دے شکم چاگے. او عیسیٰ جدو دنیا تے آئے تے ٹھوکر مار دینے تے مردہ زندہ کر دینے. ایسی جبریل دے اندر طاقت ہے. نوجوان جبریل دی گھوڑی دے پیران دے تھلے جڑی مٹی لگی. جبریل دی اس گھوڑی دے پیر دی مٹی نو سامری نے بچڑے دے منہ چ ڈالے او زندہ ہو کے بولن لگ پیا. قوم نے اس بچڑے دی پوجا شروع کر دی تھی. پتہ لگیا زندگی تے جبریل دی گھوڑی دے پیران دی مٹی دے اندر ہے. میں جبریل دی گھوڑی دے پیران دی مٹی دی گل نہیں کر رہا ہوں. میں نبی دے صحابہ دے گھوڑے دے پیر دی مٹی دی گل کر رہا ہوں. او جنہ دے گھوڑے دیاں پیران دیاں مٹیاں رب نو ایڈیاں سونیاں لگ دیاں انہاں دیاں شکلاں رب نو کنیاں کو سونیاں لگ دیاں ہونگیاں. اللہ نے قرآن نے جو نہ دا ذکر فرمایا. پروردگار نے فرمایا وَسَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَىٰ. اللہ نے فرمایا سلام ہوئے انہاں چنے ہوئے لوگات یہ دے تو مراد بھی صحابان. اللہ نے رضا فرمایا فَلَا اُقْسِمُ بِمَوَاقِعِ النُّجُومِ. پروردگار نے فرمایا میں نونا جگہ دی قسم ہے جتھے ستارے ڈوب دینے جتھے ستارے ڈوب دینے ان ستارے کتھے ڈوب دینے. میرے نبی نے فرمایا اصحابی کالنجوم. فرمایا میرے صحابہ ستاریاں دی طرح نے. تے اللہ فرماتا میں نو قسم ہونا جگہ دی جتھے ستارے ڈوب دینے. علماء فرما دینے اللہ فرماتا ہے میں نو قبر دی مٹی دی قسم ہے جیتے ویچے محمد صحابی لٹیا. قبر دی قسم سبحان اللہ. گرامی قدر حضرات اللہ فرماتا فلا اقسم بمواقع النجوم جتھے تارے ڈوب دینے. نبی نے فرمایا اصحابی کالنجوم میرے صحابہ ستارے نے. پتہ لگیا اللہ انہاں دے جانوران دے پیران دیاں مٹیاں دی بھی قسم چکدا. رب انہاں دیاں قبران دیاں مٹیاں دی بھی قسم چکدا ہے. کیوں نہ او ساری کائنات جو افضل ہون نبیاں دے بعد ساری کائنات جو افضل میرے آقا دے صحابہ. کیوں سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. میرے آقا نے فرمایا بہترین زمانہ جو سب تو بہترین زمانہ تے دور میرا دور ہے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. فرمایا سب تو بہترین زمانہ میرا زمانہ ہے. وہ کیسا زمانہ ہوئے گا جدو ابو بکر صدیق اکبر بن دے ہونگے.
وہ جنہاں نے وحیاں قرآن دیاں اتر دیاں دیکھیاں انہاں ریلوں اپنیاں نگاہاں نال ویکھیا وہ کیسا دور ہوئے گا اور اے نہ کوئی سمجھے کہ ہورے جڑا نبی پاک دی وحی پہلی تو لے کے تے نبی پاک دے وصال پاک تک جڑا دور سی بس اوہی نبی دا دور سی نہیں نہیں حضور نے فرمایا خیر القرون کرنی کرن زمانے نو کیا جاندا ہے دور نو کیا جاندا ہے وقت نو کیا جاندا ہے فرمایا سب تو چنگا دور میرا دور خیر القرون کرنی کرنی دے اندر 4 حروف نے قاف را نون یا علماء نے فرمایا صدیق دے آخر تے قاف ہے عمر دے آخر تے را ہے عثمان غنی دے آخر تے یا ہے تے حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی آخر تے یا علی دے آن دی ہے عثمان دے آخر تے نون آن دی ہے تے صدیق دی قاف لے لو عمر دی را لے لو عثمان دی نون لے لو تے علی دی یا لے لو تے یہ بھی کرنی بن دے میرے نبی نے دسیا پھلیکھے چنا رہی صدیق دا دور بھی محمد دا دور ہے علی دا دور بھی محمد دا دور ہے خیر القرون کرنی سارے تو چنگا زمانہ میرا زمانہ آؤ میں انہا صحابہ رضوان اللہ علیہ مجمعین دی عظمت عرض کرا میں دینے جی پڑھیا کرنا اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام کی عظمت کے مینارے یقین کرو جے تسا انج بولنا ہے تے مینوں انج دی تقریر بھی آوندی جے رل کے نہ پڑھ لیے اسلام کی عظمت کے مینارے ہیں جڑا صحابہ دا نوکر ہے ہاتھ چوک کے بولے اسلام کی عظمت کے مینارے ہیں نہیں یار سارے دی بات نہیں ہے اسلام کی عظمت کے مینارے ہیں ہاتھ چوک کے پڑھو نا سارے میرے نال اسلام کی عظمت کے مینارے صحابہ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ کر چاند محمد ہیں ستارے ہیں صحابہ کر چاند محمد ہیں ستارے ہیں صحابہ اور سنی کو دل و جان سے پیارے ہیں صحابہ واللہ ہمارے ہیں ہمارے ہیں صحابہ واللہ ہمارے ہیں ہمارے جدے آنے پڑے واللہ ہمارے ہیں ہمارے سنی نے بولنے واللہ ہمارے ہیں ہمارے صحابہ دے درہ نارے لائیاج ربے کعبہ دی قسمیں ایمیں نہیں ہونا دے نا دے جھنڈے پہ جھول دیں اللہ دا ہونا دے نا لبادہ سی تسی محمد دا جھنڈا نہ ڈگن دیا جے نہ قیامت تک تو اڈی عظمت دے جھنڈے لہران دا رواں گیا سارے مل کے پڑھو واللہ ہمارے ہیں ہمارے ہیں صحابہ واللہ ہمارے ہیں ہمارے ہیں صحابہ نوجوانوں میں کڑا کڑا رنگ دے پیش کراؤ حضرت ذنون مصری رحمت اللہ علیہ ایک دن میدان قادسیہ دے وچوں گزرے اپنی سواری تو زمین دے آکے زمین دے لوٹ پوٹ ہوں دینے
نالے زمین تے لیٹ دینے نالے ذریانو چم دینے غلامہ نے عرض کی دی لاجپالا یہ زمین تے کیوں پہ لیٹ دیو حضرت ذنون مصری نے فرمایا اس میدان دی اندر میرے آقا دے صحابہ جنگ کر کے گئے سن حضرت خالد بن ولید دے گھوڑے دے پیرہ دے نال جڑے ذرے لگے سن او آج بھی نور بن کے چمک دینے میں اور نور پہ لٹنا زندہ باد سنی ماں دا پتر بولے ان سبحان اللہ کئی صدیاں دے بعد حضرت ذنون مصری اس میدان چ لیٹ دینے تے مٹی چم دینے فرمایا خالد بن ولید دے گھوڑے دے پیران دے نال جڑی مٹی لگی سی آج بھی اس ذرے چو دھوڑ دے بچوں نور نکل دے میں نور پہ لوٹنا اوہی جنگ قادسی ہے نا جتے حضرت سعد رضی اللہ تعالیٰ میرے نبی دے صحابی جدو جہاد کرنے گئے نا تے درمیان چا دریائے توجہ ہے میرے وال درمیان چا دریائے تے ادھر عیسائی ادھر میرے نبی دے صحابہ عیسائیاں نے درمیان چا پل اڑا دیتا تے ادھر کھلو کے حسرے تے کہنے لگے لو نہ تے پل ہے نہ اے دریا پار کر کے آن گے نہ ساڑھا شہر فتح ہوئے گا عیسائی حسرے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے ایک باری مڑ کے صحابہ والوکھیا تے فرمایا چلیے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی سامنے دریائے ایوے نہیں علامہ اقبال نے فرمایا دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیئے گھوڑے ہم نے حضرت سعد نے مڑ کے صحابہ والے کے فرمایا چلیے انہاں کہا جی چلیے نوجوانوں سامنے دریا دیا لہرانے حضرت سعد نے جڑے میں گھوڑا دریا دے اندر ڈالے آؤ پیچھے پیچھے صحابہ نے بھی گھوڑے دوڑا دیتے ہیں دریا دیاں لہراں بھی پیاں چل دیاں نے نبی دے صحابہ دے گھوڑے بھی پہ چل دینے جڑے میں انہاں عیسائیاں نے بیکھے آؤ کہ انہاں نے دوڑا لگا دیتیاں کہ کہاں لگی ہو جن آ گئے جن آ گئی کہ دیو آ گئی عیسائی دوڑ گئے جن میں میرے نبی دے صحابہ نے دریا پار کیتا کہ مڑ کے بیکھے کہ دریا دے چھینٹے نہیں پہ اڑ دے بلکہ نبی دے صحابہ دے گھوڑے دے پیر بج دینے تے پانی نہیں اڑدا دھوڑ اڑ دی پانی دے چھینٹے نہیں اڑ دے دھوڑ دے ذرے پہ اٹھ دینے جڑے بلے دریا پار کیتا کہ حضرت سعد نے مڑ کے فرمایا مجاہدو ذرا اپنے سامان چیک کرو کسی بھی کوئی چیز دریا چ نہ رہ گئی ہوئے ایک نے بول کے عرض کی دی لاجپالا میرا پانی دا پیالہ ڈگ پہ آئے حضرت سعد دریا والوے کے فرمان لگے ساڑھا پیالہ واپس کرو نوجوانوں دریا بھی پیا چل جائے کہ نالے پیالہ بھی لہران دے ویچو اڑدا لگائے آ رہے آئے حضرت سعد نے جو کر کے پیالہ پکڑے آئے کسی نے پوچھا ہے مقام کتھو لینے رو کے فرمان لگے کمال میرا کوئی نہیں اے ہاتھی یار نے ہاتھاں چو دیتے پکیاں لائیاں جڑے نہیں نہ بول دے انہاں واسطے میں ایک جملہ سنا میں لگا یار رکھے ہو یار دا یار بھی یار ہوندہ ہے یار دا یار بھی تے دشمن دا یار بھی دشمن ہوندہ ہے نا یہ محبت دا اصول ہے یار دا یار یار ہوندہ ہے دشمن دا یار بھی دشمن ہوندہ ہے جیڑا نا نبی دے یاران دا یار آج انہیں بولنا سبحان اللہ تے انہیں میرے نہ رال کے پڑھنا ہے پوچھیا سرکار یہ پیالہ کیوں میں بلا لیا فرمایا یار نے پکیاں لائیاں نے اے اوہی سعد ہے جنہوں میرے نبی نے فرمایا سعد مار نہ کافرانو تیر بڑے اچھے تیر انداز مار تیر تڑپ جاؤ گے حضور نے فرمایا فدا کا امی و ابیس تیرے تے محمد ماں پہ قربان ہو جان مار
جنہوں میرا نبی آکھے سعد تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان مار ایمیں نہیں ہونا مرتبے لے رب کعبہ دی قسم جہاد دوران حضرت سعد بازو شل ہو گیا اتنے تیر لگے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے حملے دا خطرہ تے اپنا بازو شل ہے جدرو تیر آؤں نا بازو اگے کر دیں میری بات سمجھا جی حضور نو نہیں کہندے کملی والے میرے پیچھے ہو جاؤ نہیں یار نو انہی بھی تکلیف نہیں دیں دے انہی بھی تکلیف نہیں کہ میرے اولے نہیں جدرو تیر آندے آپ ادھر ہو جاندے بازو شل ہو گیا کئی صحابہ شہید ہو گئے پر تیر یار تک نہیں آن دیتا ایمیں نہیں پیالے منگوا لیں دے نہیں تے بلکہ اکثر انج پڑھیا کرنا جنہ تیرے بوبے دیاں کیتیاں غلامیاں اے جنہ تیرے بوبے دیاں کیتیاں اچھا اللہ دا وعدہ ہے قرآن چ رب نے فرمایا میری راہ ایک دے میں 10 دے مانگا یہ پکا نا قرآن تے نہیں نہ جھوٹ بول سکدا اللہ دیاں گلاں بھی بدل دیاں لا تبدیل لکلمات اللہ اللہ دے کلمے اللہ دیاں گلاں نہیں بدل دیا اللہ فرماندا ایک دے 10 دے مانگا یہ صرف پیسے ہی نہیں او دی راہ آواز بھی قربان کریے نا تے رب 10 گنا زیادہ عطا کردا ہے او دی راہ جو بھی قربان کریے رب 10 گنا دیندا ہے تے آواز کرو نا او دی جان راہ وچ قربان اللہ نے زبان تے دتی تینو محمد دیاں نعتاں تے اپنے ذکر واسطے تے پٹھ پوے او زبان او جڑی محمد دا ذکر ہی نہ کرے ان ہاتھ کھڑے کر کے میرے نالب کرو جنہ تیرے بوبے دیاں کیتیاں میں نہیں پڑھنا میں تو آڈی آواز سننی ہے جنہ تیرے بوبے دیاں اس ویلے پورا پاکستان تو انٹرنیٹ دے ذریعے کیمرے دے ذریعے ویکھ رہے آئے بلکہ پوری دنیا ویکھ رہی دسو سیال کوٹھی کیویں نبی دیاں نعتاں پڑھدے نے جنہ تیرے بوبے دیاں اے کیتیاں غلامیاں بھائی جنہ تیرے بوبے دیاں کیتیاں غلامیاں دیندا اے جہان سارا انہاں نو سلامیاں اے دیندا اے جہان سارا انہاں نو جیدہ جیدہ سلام پڑھے دیندا ہے جہان سارا انہاں نو سلامیاں اے دیندا ہے جہان سارا انہاں نو یہ بھی آواز نہیں آئی دیندا ہے جہان سارا انہاں نو جڑا پردہ نالا ہاتھ لے رہا کہ میں گواہی پا کے دے کہ میں یوں جڑا صحابہ نو سلام کر دائے کہ دیندہ ہے جہان سارا انہاں نو اگلی گل عرض کرا میرے نبی دے صحابی حضرت عقبہ بن نافع رضی اللہ تعالیٰ نو تیرا ویلے افریقہ جہاد کرن گئے تے آپ نے چھونی بنانی ہے تے جنگہ دے کنارے کھلو کے فرمان لگے او افریقہ دے جنگہ دیا دری دیو اسی محمد صحابی آئے تو آڈے کل آج دی رات جتھے جانا ٹر جاؤ اساں جنگہ چی چھونی بنانی ہے جن ویلے صحابی نے انایا کھیاؤ کہ آپ نے بھی ویکھے افریقہ دے لوگاں بھی ویکھے آؤ کہ جنگہ دے دری دے شیر بھی اپنے پتر اپنی کمر دے اٹھا کے لئی جا رہے سپ بھی ٹری جا رہے چیتے بھی ٹری جا رہے بھیڑیے بھی ٹری جا رہے جنگلی گائے بھی ٹری جا رہی او جانور جڑے دوسرے جانورانو کھا جاندے نے ایک صحابی نے حکم دیتا اساں چھونی بنانی ہے اپنے بھیڑے چھڑ جاؤ وہ اپنا جنگل چھڑ کے جا رہے میرا ایمان جانور بھی کہندے ہونگے دیندا ہے جہان سارا انہاں نو سلامیاں اے دیندا ہے جہان سارا انہاں نو پر جنہ تیرے بوے دیاں اے کیتیاں
دیندہ ہے جہان سارا انہاں نو جہان نہیں هو الذی یصلی علیکم وملائکتہ جگ بھی سلام کرے رب بھی انہاں نو سلام کرے وسلام علی عبادہ الذین اصطفیٰ جگ بھی سلام کرے تے رب بھی انہاں نو سلام کرے پر جنہ تیرے بھوئے دیاں کھتیاں غلامیاں حضرت امام ترمذی بڑے حسین سن وہ تو سونے نوجوان ایک باغ وچ بیٹھے توجہ ہے ایک کتاب جو میں پڑھیا کہ آپ کپڑے دی دکان تے کم کر دے سن تے ایک عورت آئی نقاب پوش حضرت امام ترمذی سونے بڑے سن حدیث نے بہت بڑے امام نے جامع ترمذی آپ نے لکھی حکیم ترمذی رحمت اللہ علیہ عورت آکے کہنے لگی کہ میں تیرے حسن دی دیوانی ہو گئی ہوں میں تیرے گناہ کرنا چاہنی ہوں عورت نے جدو اتنا آکھیا نا تے آپ چیخ مار کے تے بے ہوش ہو گئے اللہ دے خوف دی وجہ عمر گزر گئی 40 سال گزر گئے اس بات میں 40 سال دے بعد جدو آپ وڈیرے ہو گئے نا تے ایک دن بیٹھے خیال آیا کی سی جی اس ویلے اس عورت نہ گناہ کر لیندہ بعد معافی مانگ لیندے رب کو ایک خیال آیا تے پھر چیخ مار کے بے ہوش ہو گئے جدو ہوش آیا نا تے سجدے چ رو رو کے عرض کی تھی مولا جدو جوان سان تے گناہ دی ہمت سی ادو تے خیال آیا نہیں اج 40 سال دے بعد جدو وڈیرا ہو گیا تے گناہ دی طاقت بھی نہیں رہی تے اج منو خیال بھی کیوں آیا ہے اسے فکر چ رات ہو گئی رات لیٹے تے خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہو گئی فرما کیوں فکر کر رہے عرض کیتی یا رسول اللہ جدو گناہ دی ہمت سی جوانی سی ادو تے گناہ کیتا بھی نہ تے خیال بھی نہ آیا تے اج وڈیری عمر کیوں آ گیا ان کدھر کمزور تے نہیں ہو گیا ہن جواب سنیا جے تے لذت لیا جے میری پوری تقریر دا نچوڑ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترمذی او جدو تو جوان سیں اس جوانی تو لے کے تے آ خیال آؤں تک درمیان کنے سال گزرے نے عرض کی تھی کملی والے 40 سال فرمایا جدو بی بی آئی سی وہ 40 سال پہلے سی وہ دور میرے نبی دے 40 سال نزدیک سی آج جدو بڑے پیچ خیال آیا اے دور میرے دور تو 40 سال دور ہو گئے فرمایا گناہ دا خیال میرے دور تو 40 سال دور ہون دی وجہ تو آیا ہے گناہ نہیں سی کیتا کیونکہ محمد دے دور دے قرب دی وجہ تو بچ گیا سا 40 سال دا دور گزرے نبی پاک دے دور تو مزید دور تے آ حالت ہو جاندی ہے انہاں دے تقوی دا کی مقام ہوئے گا وہ جڑے محمد دے دور وچ پہ وسدے سان ایویں نہیں میرے نبی نے فرمایا جن نے منو ویکھیا تے میرے ویکھن والے نو ویکھیا حضور نے فرمایا دوہاں تے دوزخ دی اگ حرام ہو جاندی ہے تسی بولے نہیں سبحان اللہ میں دی تشریح کر دے وہاں اللہ دے نبی یوسف علیہ السلام دا دور آیا تے مصر چ قید پہ گیا لوگاں نے عرض کیتی کھانا 7 سال تے حضرت یوسف علیہ السلام جڑا جوڑ کے رکھیا سی خزانے بھر کے رکھے سن گندم دے لوگاں نو دیندے رہے 7 سال دے بعد اج قید ختم نہیں ہویا تے غلہ مک گیا لوگاں نے آ کے عرض کیتی نبی اللہ ہن غلہ دیو نا کھانو لقمہ نہیں مل رہا آپ نے انج رب نے رابطہ کیتا عرض کیتی ہن کی کراں اللہ نے فرمایا کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ حضرت یوسف علیہ السلام آؤ بار چوکے چ بیٹھ گئے تے نقاب سرکا دیتا جیڑا سویرے گزر دے ان شام تک پوکھی نہیں لگ دی لوگ سویرے کام تے جاندے نے جاندے یوسف ویکھ جاندے نے ناشتہ نہیں کر دے شام نو کام تو آؤندے نے تے جاندے پھر یوسف ویکھ جاندے نے ساری رات بھوک نہیں لگ دی صبح بھی ویکھ جاندے رات بھی ویکھ جاندے جڑا ادھروں آوندا صبح ویکھ جاندا ہے جڑا کام تو شام نو آوندا او شام نو ویکھ جاندا ہے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرما دینے 3 مہینے خلقت رجی دیکھ یوسف کدیانی پر جنہ محمد
محمد عربی ڈیٹھا اور رج گئے تمہیں جہانی نوجوانوں جڑا یوسف نو ویکھدا ہے او دی بھوک مٹ جاندی ہے پر بھوک او دی مٹ دی ہے جڑا یوسف نو ویکھدا ہے پرواہ کملی والے تیرے حسن تو صدقے جاواں جڑا یوسف نو ویکھدا ہے او دی بھوک مٹ جاندی ہے جڑا نہیں ویکھدا او دی نہیں مٹدی پر جدوں اپنی باری آئی میرے نبی نے فرمایا جڑا مینوں ویکھے پھر میرے ویکھن والے نو ویکھے دعاں دے دوزخ دی اگ حرام ہو جاندی بسم اللہ تھکے تے نہیں بھائی اچھا بولو اوتھے تے جڑا ویکھدا بھوک او دی مٹ دی ہے پر ایتھا جڑا ویکھن والے نو ویکھ لوے ثم الذین یلونہم ثم الذین یلونہم میرے نبی نے فرمایا میرا دور سب تو چنگا پھر او دے نال پھر جڑا او دے نال دور ہے یہ سب تو چنگے زمانے ہو جڑے میرے نبی دے زمانے تے اونا دی کیا شان جنہ میرے نبی دے سامنے بہ کے میرے نبی دی زیارت کی تھی کیا شانہ اونا دیا میں ایک دا تذکرہ کرا رب کعبہ دی قسم او یار اللہ نے تے قرآن چا فرمایا اقیم الصلاۃ نماز پڑھو رکوع کی میں کرنا ہے پورے قرآن چا کدرے نہیں لکھیا سجدہ کی میں کرنا ہے حالت کی ہوئے گی قرآن چا نہیں لکھیا بس اللہ فرمایا اقیم الصلاۃ نماز پڑھو اے میرے نبی دس رکوع کی میں کرنا ہے سجدہ کی میں کرنا ہے قیام کی میں کرنا ہے ہاتھ کتھے بندنے نے ثنا کی میں پڑھنی ثنا کی میں پڑھنی سورہ فاتحہ کی میں پڑھنی پھر تو سا سورت کیڑی پڑھنی سورت دی گل بھی سنا دے صحابہ دی عظمت دے والے نہ سورت دی گل پینڈ والے آگے میرے نبی کو آکے کہنے لگے یا رسول اللہ سامی نماز پڑھنی ہوتی ہے تے ایڈی دور مدینے نہیں آیا جاندہ تے ساڑھے پینڈ بھی مسیح تھے تے سانو کوئی امام مسجد ہی دے دیو نبی پاک نے اپنے ایک صحابی حضرت کلثوم رضی اللہ تعالیٰ دی ڈیوٹی لائی انہاں نماز پڑھا کے آیا کرو صحابی رسول جانا تے نماز پڑھا ہونی کچھ دن بعد پینڈ والے آگے تو انہاں کہا سانو چنگا امام دیتا جائے حضور فرما کی ہویا امام مسجد نہ لوگاں نو گلے بڑے ہوندے نے اے ساڈے پنڈا دا اج بھی رواج ہے نا جیڑے بندے نو بیگم صاحبہ دوسری واری سالن نہیں نہ دیندیاں او بھی غصہ مولوی صاحب تے کٹ دے ہے نا مولوی صاحب پنڈ دا امام ہوئے نا تے مظلوم ترین مخلوق جدہ دل کردہ جھڑکا مار لیندہ ہے میں اکثر مثال دیتا کرنا نکاح پڑھاوے تے مولوی جنازہ پڑھاوے مولوی میت نو غسل دے تے مولوی آخری ویلے ساری زندگی کمائی کھان والے پتر اپنے باپ نو غسل بھی نہیں دے جنازہ نہیں پڑھا سکتا کہندے غسل بھی دے میت نو تے مولوی دے تے جدو غسل دے کے تے مولوی امام مسجد ٹوٹ جاوے نا تے کہندے نے او جڑے صابن نال غسل دیتا نا میت نو اے بھی مولوی نو دے دیو کفن دا جڑا کپڑا بچ گیا نا اے بھی مولوی نو دے دیو او جڑی چار پائی تے مردہ سوندا سی نا او بھی مولوی نو دے دیو گھر نہیں رکھنی کوئی سون کے مر نہ جاوے مرے تے مولوی مرے ادھر ہی امام مسجد لوگاں نو کھلے ہی بڑے ہوندے نے پر میرا لکھاں سلام ہے انہاں امام مسجداں نو رب کعبہ دی قسم ہے جڑیاں مدرسے دیاں دالاں تے لوگاں دیاں جھڑکاں کھا کے بھی ٹٹیاں صفاں تے مصلیاں تے بہ کے محمد دے دین دے پہرے داریاں تے رکھیاں کری جاندے او پھر بھی رکھیاں کری جاندے کدے گلا کیتا ہی نہیں مولوی نے انہاں توقع رب دی ذات تے رکھیا انہاں نو لکھاں تے کروڑاں سلام میرے پینڈ والے آگے میرے نبی دی بارگاہ چرد کی تھی یا رسول اللہ سانو چنگا امام دیتا جے کوئی صورت پڑھی جاندہ ہر نماز ہے حضور نے فرما بولاو آگے حضور نے فرما تو انہوں اور کوئی صورت نہیں آؤندی عرض کی تھی سونیا کسے نے تے قاری کول قرآن حافظ کول پڑھے ہوئے میں تے قرآن والا تیرے کول پڑھے ہے فرمایا پھر ایک کوئی صورت کیوں پڑھی جاندی عرض کی تھی یا رسول اللہ منو صورت نہ پیار ہی بڑھا ہے حضور نے فرمایا او کیڑی صورت ہے انہاں ہن پڑھی میں بھی پڑھا
اور اولا بولو تو انہوں نظر نہ لگ جائے. میں بڑا لمبا سفر کر کے ان جڑم والی ہوں آیا سا. کل بھی بڑا لمبا سفر کیتا, پرسوں بھی لمبا طویل سفر, اس تو پچھلی رات بھی جھنگ, اس طرح دور دور دے سفر. تے میں لاہور جانا ہے, تے میں انیک سبحان اللہ لین آیا سا سیالکوٹ کے میرا گزارا ہو جاؤ. اچھا بولو سبحان اللہ. عرض کی تھی کملی والے سورت ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. عرض کی تھی کملی والے سورت نہ میں پیار بڑھائے. نبی کریم نے فرمایا یہی سورت پڑھی جا. نبی کریم نے فرمایا لوگوں اس سورت پیار نے میرے صحابی نو جنت چلے جانا. جے سیال کوٹ آنا والے قرب و جبار والے او جیڑا قرآن دی ایک سورت میں پیار کرے او تے جنتی ہے. او دی کی شان ہوئے گی جیڑا محمد دی سورت تک دارے. جاگ رہے ہو نا؟ بس بھئی بسم اللہ ہو گیا جی, آمین. جیڑا نبی دی صورت نہ پھر پیار کرے. قرآن مجید فرقان حمید دی بندہ صورت بھی پڑھ دے, جو تو نماز پڑھ دے ایک رکعت دے اندر پہلے بندہ ثنا پڑھ دے, پھر بندہ سورہ فاتحہ پڑھ دے, پھر صورت پڑھ دے, پھر رکوع چ جان دے. امام ہوئے رکوع دے اندر تے او ایک بندہ دوڑ کے آوے تے جلدی جلدی آ کے رکوع چلا جائے. ایک باری پڑھے نا سبحان ربی العظیم, او دی رکعت ہو گئی. رکعت دوبارہ نہیں پڑھے گا, او دی رکعت ہو گئی. انہیں ایک بار تبا سبحان ربی العظیم امام دے پیچھے پڑھ لیا, رکعت مکمل ہوگی, او دی رکعت مکمل ہے. آؤ نا رب نے پوچھے یا اللہ ایتھے تے رکعت چ پہلے اساں ثنا پڑھی, پھر سورہ فاتحہ پڑھی, پھر قل هو اللہ احد پڑھی, پھر رکوع چ گئے. یہ ساڈی رکعت ہوئی پھر تے او آیا بھی بعد وچ. ثنا انہیں نہیں پڑھی, سورہ فاتحہ انہیں نہیں پڑھی, سورت انہیں نہیں پڑھی, آ کے رکوع چ ملیا ہے تے رکعت بھی ہو گئی. اللہ فرماتا کی ہویا جی او دی ثنا رہ گئی ہے, انہیں محمد دی ادا تے پوری کیتی ہے نا. انہیں رکوع تے کیتا, حالان قرآن وچ اللہ نے تے نہیں نہ فرمایا کہ رکوع انج کرنا, اے تے نبی نے فرمایا نا. اللہ نے فرمایا کی ہوئے تے میری ثنا رہ گئی ہے, محمدی عطاعت پوری ہو گئی. عرض کی دیالے دی رکعت کیویں ہو گئی, اتو آواز آوے گی تو رکعت دیاں گلاں کرنا ہے. انہیں یار دی ادا پوری کر لئی ہے, رکعت بھی ہو گئی ہے, نجات بھی ہو گئی. ادا میرے یار دی کر لئی ہے. ادا تے پتہ لگیا کہ آ جڑی عبادت ہے یہ بھی محمدی ادامہ دا نام ہے. انہاں صحابہ نے پھر یار دی ایک ایک ادا ہی اپنا لئی, ایک ایک ادا. حضرت عبداللہ بن عمر عصر دی نماز پڑھ کے نا تے مدینے دے باہر دور ایک ککر دا درخت, کنڈیاں والا ببول دا درخت, انہوں پانی دینے جاندے نا. کسی ایک دن کھلار کے پوچھا جی تو انہوں ایڈا ہی درختہ نال پیار ہے تے پانی دینے جی کردہ ہے تے مدینہ سارا کھجوراں دے درخت نے پھلدار, انہوں نے پانی دے لیا کرو. ایڈی دور جا کے ککر دے بوٹے نو جنہوں پھل بھی نہیں لگتا, کنڈیاں والا درخت, انہوں پانی دینے جاندے ہو. رو پہ فرمان لگے اس درخت دے سائے تھلے. ایک دن کملی والے نو آرام کردیاں ویکھیا سی, میں درخت نو پانی نہیں دینے جاندہ, میں یار دیاں یادہ نو پانی دینے جانا. انہاں انج نبی نہ پیار کیتا, میں تے یار دیاں اداواں نو پیار پانی دینے جانا, میں تے محبوب دیاں یادہ نو پانی دینے جانا. انہاں انج کر کے یار نہ پیار کیتا. رہندی دنیا تک رب نے فرمایا لوگو یہ اپنا ایمان نو چیک کرنا ہوئے تے انہاں دے ایمان دی ترکڑی تے تول کے ویکھ لیا جائے. اینا پیار, اینا پیار, اینا پیار. لوگاں نے انہاں نو کیویں سزاواں نہیں دیتیاں. کلمہ پڑھ کے تے منافق مکر گئے کہ ساڑھے ویکھو ویکھی ہو رہے, اے بھی مکر جان. پر او پکے انہاں دیاں جائیداداں مکے والے ضبط کر لیاں, پر او پکے مار مار کے انہاں دیاں ہڈیاں توڑ دیتیاں. پر او پکے اولاداں قربان کر دیتیاں. پر او پکے جے پتر آگے
کافرہ والوں او نہیں ویکھیا ابا آ گیا او نہیں ویکھیا ماموں آ گیا او نہیں ویکھیا آگیا ہے تے یار دے دشمنہ والوں نا ہاں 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 تے جڑا ادھروں آوے او دے نہ پتہ کہ جو پیار کر دے گل سنو نبی پاک جدو ہجرت کر کے مدینہ آئے تے چند دن دے بعد نبی کریم نے فرمایا آؤ صحابہ ہن جنگاں شنگاں بھی کرنیاں پہنیاں میں تونوں جنگ دا طریقہ سکھاواں سرکار لے کے نا تے مدینہ دے باہر آ گئے تے حضور نے فرمایا جڑے مکے والے صحابہ او ادھر ہو جاؤ تے جڑے مدینے والے او ادھر ہو جاؤ ادھر مہاجرین دی ٹولی بن گئی تے ادھر انصار صحابہ مدینے والے دی ٹولیاں بن گئی ہن نبی کریم جہاد تے جنگ دا طریقہ سکھا رہے کیونکہ سپاہ سالار تے میرے نبی نے نا کائنات والی نے فرمایا اچھا صحابہ انج کریا جب مکے والے ہو جی یا رسول اللہ فرمایا تسی تیر چلائو اے اسرا تے مدینے والے تسا ڈھال پکڑ کے نہ تے اسرا تیر رکنا ہن میرے نبی طریقہ سکھا رہے سکھ لیا انہاں کہ جی حضور ہن مدینے والے حضور فرمایا ہن تسی تیر چلایا جی تے مکے والے تسی ڈھال دے نال انج روکنا ہن حضور طریقہ سکھا رہے نے طریقہ سکھا لیا قولیں دے والی ٹورے ٹورے مکے والے صحابہ جی جا کے کھلو گئے کہ نبی کریم نے فرمایا میں انہاں نالا مدینے والوں نے فرمایا تیر مارو اسی روکنے آئے ان مدینے والے تیر نہیں مار دے دوبارہ فرمایا مدینے والے تیر مارو اسی روکنے آئے مدینے والے تیر نہیں چلا دے تیسری باری فرمایا تیر چلاو اسی روکنے آئے مدینے والے صحابہ عرض کی تھی کملی والے آؤ آپ ہی اکھیائی میں انہاں نالو کہ جنہاں نال تو ہو جائے انہاں نو کون مار سکدا ان کے انداز زمانے سے جدا ہوتے ہیں جو شہنشاہ مدینہ کے گدا ہوتے ہیں آکھیا سونیا انہاں نو کون مارے جنہ دے نال ہوئی تو جاویں پھر انہاں نو تے نہیں نہ کوئی مار سکتا جنہ نال پتہ لگا جڑا ادھروں آوے پاویں ابا ہی ہوے اودی خیر نہیں تے جڑا ادھروں آوے او کچھ بھی نہ لگدا ہوئے تے تیر ہی نہیں چلاندے آکھیا نہیں سونیا تیرا ہے نا کملی والیا تیرا جو ہویا واہ انہاں دے عشق رسول تو صدقے جاواں گرامی قدر حضرات آسمان دے فرشتے جھک جھک سلامہ کر دے یاد جو حضرت سفینہ میرے نبی دے صحابی لشکر دے نال جا رہے تے راہ وچ جنگل تے جنگل چ رات نو بچھڑ گئے لشکر نالوں ادھی رات ویلے جنگل دے اندر تے شیر سامنے شیر نے جدو پاولا کے تے حضرت سفینہ والے ویکھیا نا تے آکھیا ہن جان گئی اج دا بچہ ہوئے نوجوان ہوئے کوئی بھی طاقتور ہوئے شیر دے سامنے تے جان نہیں نہ کہ بولے ترندہ ہے گوشت اور جانور ہے انسان نو کھا جاندہ ہے شیر جدو صحابی رسول نے پاولا کے پیانا تے حضرت سفینہ اینجو نہ آدھا اشارہ کیتا ڈرے نہیں گھبرائے نہیں شیر والوے کے فرمان لگے آئے سفینہ کیا سوچ سمجھے ہاتھ پائیں میں غلام رسول اللہ دا تے سوچ کے میں نو کھاویں شیر نے انہاں سنیا تے پابتے مک گئی انہیں آگے قدم چٹنے شروع کر دیتے ہیں نالے اپنی دو میں لا کے کہنے لگا میرے پیچھے پیچھے آ جاؤ شیر اپنوں لشکر تک پہنچا کے آیا کہ نالے اپنی زبان حال جو کہنے لگا کہ شیر دیا سفینے تائیں کہ سنے آئے رایا جاندے جو غلام رسول اللہ دے اسی غلام اونا دے جو غلام رسول اللہ دے اسی غلام اونا دے جنہ تیرے دردیاں کیتیاں غلامیاں دیندہ جہان سارا اونا نو سلامیاں حضرت سلمان فارسی دا مقصد واقعہ سنانا
کہ آپ جدو مدائن دے گورنر بن کے گئے نا تے بکریاں چار رہے، گورنر صاحب بکریاں چار رہے، آئی تربیت مصطفیٰ دی، وقت دا گورنر تے بکریاں چار رہا، مہمان ملن آیا، انہیں گھر آ کے پوچھا گورنر صاحب کتنے نے؟ آکھا جی بکریاں چارن گئے ہیں۔ وہ جنگل چاہیا تے ویکھیا تے بکریاں چار رہے، ملے نا تے آپ فرماتے نے پرونے نو بھوک لگی، کہنے لگا لگی، اینج آسمان وال ویکھیا پرندے اڑ دے جا رہے، ایک پرندے نو اشارہ کر کے فرماتے نے ادھر آ میں نو تیرے نال کام میں، پرندہ آ کے تلی تے بیٹھ گیا، کولو ہرنا دا ٹولا پہ جاوے، ایک ہرن نو فرما لگے ادھر آ میں نو تیرے نال کام میں، ہرن آ کے قدم چومن لگ پیا تے پرونا کہنے لگا حضور یہ کیوں بلائے جے؟ فرمایا تینوں بھوک لگی نا تیرے کھان دا انتظام کرنا ہے، تے پرندے بھی بلا لینے تے ہرن بھی بلا لینے، انہیں عرض کی تھی لجپال اے تے بلا لے پر دسو اے جنگل تے جانور تواڈے آنکھیں کدو دے لگ دے نے؟ فرمایا جدو دا میں محمد دے آنکھیں لگ گئے نے۔ بولو سبحان اللہ، بھائی دیندہ جہان سارا انہاں نو سلامیاں جڑا لگ جائے یار دے آنکھیں۔ ایک دن حضور جمعہ دا خطبہ دے رہے تھے، صحابہ کچھ کھڑے سن، جگہ نہیں ہوئے گی، نبی پاک نے فرمایا بہ جاؤ جڑا جتھے ہے میں کہنا بہ جاؤ۔ ایسے یار دے فرما بردار جتھے جتھے جڑا سی اوتھے اوتھے ہی بہ گیا، بہ گیا۔ ایتے کسے مرشد والے نو پوچھ، میں دیکھیا چورا شریف عرش مبارک تے میرے سائیں لجپال بچہ سمود بالکل چھوٹا جا تے میں دیکھیا سی کچھ ساڑھے پیر بھائی نے چکڑ سی جتھے وضو کرائی دا نا اتھے چکڑ سی اتھے کھڑے، ایویں جلال چاہ گئی سی بابا جی حضور فرما دے میں کہنا جڑا جتھے بہ جو میں دیکھیا لوگ چکڑ چ بہ گئے، قسم بخدا میں اپنی اکھاں نہ ویکھیا لوگ بہ گئے۔ اے مرشد والے نو کو پوچھے، بے مرشد نو کی پتا ہوئے مرشد والے دا سواد کی ہے؟ گرامی قدر حضرات میرے آقا فرما جڑا جتھے ہے بہ جاؤ، سارے صحابہ بہ گئے۔ حضرت عبداللہ بن مسعود گلی چ پہ آوندے سن، تو سبحان اللہ گھر جا کے ضرور بولے کیونکہ ایتھے نہیں پتہ بولے، گلی چ پہ آوندے سن اوتھے ہی بہ گئے، یار دی آواز بہ جاؤ حضور اوتھے بہ گئے۔ نبی پاک نو کسے دسے ہوتے گلی چ بیٹھے نے، حضور فرما بلاؤ بلاؤ، آ کے جتیاں چ بہ گئے۔ اولاد والی نے فرمایا انہوں اوتھے نہیں سارے تو اگلی سچی آ جا کی تھی کملی والے سارے تو اگے کیوں بلایا ہی؟ فرمایا دنیا نو دسنا چاہنا جیڑا محمد آنکھیں لگ جائیں او پیچھے نہیں رہندا، اگے ہو کے لگا پھر دا، آنکھیں لگ گئے یار دے۔ میری ملت دیو نوجوانوں اگر تسی بھی چاہندے ہو نا کوئی مرتبہ کوئی مقام کوئی عزت کوئی آبرو رہ جائے تے کلیہ ایک ہوئی ہے، یار دے ہو جاؤ جی میں کملی والا آنکھیں بس اومیں ٹھیک ہے۔ اللہ فرماندہ مان میرے یار دی کیوں میرا یار کہندہ ہے تے کار اونج جی میں یار کردہ ہے، یا اللہ کیوں فرمایا یار کردہ ہے، ایتے تیری تے اوقات ہی نہیں تو بولے، فرمایا اس واسطے کر کیونکہ یار کردہ ہے، اس واسطے نہ کر یار نہیں کردہ۔ سانو تے او منظور ہے جو یار کرے۔ یار صحابی نے نبی تو پہلے قربانی کر لئی، نیکی دا کام سی، قربانی دا دن وڈی عید دا دیاڑا، نماز عید دی پڑھ کے قربانی کی تھی، پر اجے کملی والے نہیں کی تھی۔ اللہ فرمایا دوبارہ کر، یار دے پیچھے لگ کے تے برا کامی نہیں چھڑنا، چنگا کام بھی یار تو پہلے کر لیا، فرمایا سانو وہ بھی نہیں قبول، کیونکہ یار نے نہیں کی تھی تو کیوں پہلے کر لی؟ فرمایا وہ نیکی نہیں جڑی یار دے پیچھے نہ کیتی جاوے، اوہی نیکی جڑی یار دے اتباع کیتی جاوے، جو یار کہندا انہاں اوہی کیتا۔ دیکھو نا نبی پاک سودا خرید رہے تے دکاندار نہ سودا کر کے نبی پاک نے فرمایا پیسے طے ہو گئے، حضور نے فرمایا پیسے لے کے انہاں تو چیز بیچی نہ، حضور آئے تے انہیں آؤندے نو کسی ہور نال زیادہ پیسے چ سودا کر لیا۔ نبی پاک نے فرمایا میں سودا کر کے گیا سا تو کیوں بیچیا؟ انہیں آکھا جی میں تواڈے نال سودا کیتا ہی نہیں، مکر گیا۔ صحابہ کٹھے ہو گئے، گرما گرمی ہو گئی۔ وہ دکاندار کہنے لگا جی تواڈی شریعت دا قانون ہے کہ ہر کام چ دو گواہ ہون تے پھر منظوری ہے، دو گواہ لے کے آؤ تے میں مان جانا میں تواڈے نال سودا کیتا۔ حضور نے فرمایا جدوں تو تے میں سودا کر رہے سا اودوں تے موجود ہی کوئی نہیں تے دو گواہ کتھوں لے کے آواں؟
اچانک مجمع جو آواز آئی میں گواہی دینا میرے نبی نے سودا کیتا ہے حضور نے مڑ کے ویکھیا نبی کریم دے صحابی حضرت خزیمہ نے میرے آقا نے فرمایا تو تے ادوں ہے ہی نہیں سن جدوں میں سودا کیتا سی تو کیویں گواہی دینا ہے تو تے ویکھیا ہی نہیں سودا ہوندا ویکھیا ہی نہیں ان صحابی دا جملہ سنو عرض کیتی کملی والے آؤ میں تے اللہ بھی نہیں ویکھیا میں تے جنت بھی نہیں ویکھی میں تے دوزخ بھی نہیں ویکھی میں تے فرشتے بھی نہیں ویکھے میں تے جبریل وحی لے کے آندا بھی نہیں ویکھے میں تے قبر دے حالات بھی نہیں ویکھے میں تے قیامت بھی نہیں ویکھی اینا کچھ تیرے آنکھیں مننا اینا مننا تو سودا کیتا اینا مننا تو سودا کیتا ماریا